اس قوم کے دل وچ بتاں دی محبت بیٹھ گئی. حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام آپ نے آکھا اے میری قوم میں 40 دن واسطے کوہ طور تے جا رہا ہوں، اللہ دی کتاب لین واسطے جا رہا ہوں. تے اپنے ویر ہارون علیہ السلام نے فرمایا تو میرا وزیر نہیں ہے، تو میرا خلیفہ نہیں ہے، میرے تو بعد اس قوم کو ہدایت دی نصیحت کرنی ہے تے دیکھی کتنے قوم گمراہ نہ ہو جائے. اللہ دے نبی نے پتا سی انہاں دی مشرکانہ حرکات کا پتہ سی، فرمایا دیکھی کتنے گمراہ نہ ہو جان. حضرت موسیٰ کریم اللہ علیہ السلام دی قوم دا ایک بندہ بن ظفر موسیٰ دا امتی ہے، کلمہ پڑھن والا ہے. حضرات جب موسیٰ کریم اللہ علیہ السلام کوہ طور تے چلے گئے، اس موسیٰ بن ظفر جنہوں سامری آکھیا جاندہ ہے، سامری جادوگر دے نام تو مشہور ہے، انہیں قوم کو آکھیا بھائی اگر تسی چاہو تو میں تو انہوں سچا خدا دکھا دے گا، سچا رب دکھاواں گا جڑا میرا بھی خدا ہے، موسیٰ کا بھی خدا ہے، تہاڈا بھی خدا ہے. قوم اگے لائی لگ قوم سی، انہوں نے کہا کوئی گل نہیں، اس نے چنگی گل کیڑی، انہوں نے کہا جنہ فرعونیاں دا زیور لٹیا ہے سارا لے کے آ جاؤ. ایک گڑا کھو دیا، وہ سارا زیور پگھلا کے آگ لا کے پگھلا کے قبلہ نے ایک گائر کا بچڑا بنایا سونے دا تے بنا کے برکت والی مٹی، یہ میں اگے دساں گا مٹی لبھی کیویں، برکت والی مٹی لئی اس بچڑے دے منہ وچ خاک سٹی، اللہ دے حکم نال بچہ زندہ ہو گیا تے گائے دے بچے دی شکل اختیار کر کے دب ہلا کے تے آوازاں کڈن لگ پیا. اس بدبخت قوم نے اس نو اپنا خدا سمجھ کے او دے سامنے سجدے شروع کر دیتے. حضرات ہن دو گروپ بن کے بنی اسرائیل دے، ایک او نے جڑے سامری جادوگر دے پیچھے لگ کے اس بت نو اپنا خدا سمجھ دے نے، دوسرا گروپ ہوگے کہ جڑے موسیٰ کریم دے سچے امتی نے جنہ اس جھوٹے خدا تے لعنت پائی تے اپنے سچے خدا نو یاد کیتا ہے. گرامی قدر حضرات 40 دنوں تو بعد موسیٰ کلیم آئے کوہ طور تو تے جو قوم دے حالات دیکھے نا تے جلال والا نبی ہے موسیٰ پاک نے آ کے حضرت ہارون دی داڑھی پھاڑ لئی تے سر دے پیشانی دے وال پھڑے تے داڑھی دے وال پھاڑ لے تے جوڑ کے آقا فرمایا تو میری قوم نے گمراہ کیتا ہے. آپ فرمان لگے اللہ دے نبی میں گمراہ نہیں کیتا، میں انہوں نے ہدایت دی تبلیغ کی تھی، لیکن او جڑا موسیٰ بن ظفر ہے نا جنہوں سامری آخ دینے انہیں اس قوم کو گمراہ کیتا ہے. حضرت موسیٰ کریم اللہ علیہ السلام نے اس سامری کو بلایا فرمایا تینوں کی تکلیف ہے، تو قوم نے کیوں گمراہ کیتا ہے؟ آخر لگا موسیٰ نبی منوں کی پتا سی اس قوم نے ایڈی گمراہی اختیار کر لینی ہے کہ اس بچڑے کو اپنا خدا سمجھ لگ پڑ کے. حضرت موسیٰ نے پوچھا دس کیویں زندہ کیتا ہے؟ کہتا جی منوں نہیں پتا کیویں زندہ ہو گیا، پر ایک گل ضرور ہے جو پیچھے فرعونی مارن واسطے آ رہے ہیں، اگے دریا ہے موسیٰ کریم تساں آکھیا دریا چ چھلانگ مار دیو ستے ہی خیرہ دے. اس ٹائم ایک فرشتہ میں اپنی اکھاں نال ویکھیا جنوں کسے ہور امتی نے نہیں دیکھیا، جتھے او دی گھوڑی دے پیر لگے نے میں اتھوں مٹی چک لئیے، مینوں آپ نہیں پتا اس مٹی نے میں جا کے بچڑے دے منہ وچ رکھیا، اس مٹی دی برکت نال اللہ نے بچڑے نوں زندگی عطا فرما چھڈی ہے. او فرشتہ کون سی؟ جبریل علیہ السلام. جبریل علیہ السلام دی گھوڑی دی لگے اڈی، او دی مٹی چکے سامری تے مردہ ہاتھ نال بنائے بت دے منہ وچ رکھے. یارو جی انہوں زندگی لب سکتی ہے. معراج دی رات ام ہانی دے گھر مصطفیٰ آرام پہ کر دینے، اللہ دی طرفوں جبریل آئے عرض کر دینے سونیا ربا تیرا نبی پہ آرام کر رہے ہیں، جے ہاتھ لا کے اٹھاواں کتنے ناراض نہ ہو جاویں، مالکا مینوں دس تے دے تیرے محبوب کو جگاواں تے جگاواں کیویں؟ اللہ فرمایا جبریل تیرے ہونٹ اسی کافور دے بنائے نے. کافور ہوندا ہے ٹھنڈا، جدوں تلیاں چ ٹھنڈک لگے بندے دی اکھ کھل جاندی ہے. عرض کیتی مولا یہ کافور دے ہونٹ نے؟ فرمایا میں بنائی اسے دن واسطے سن. یا اللہ کی کہنا چاہنا ہے؟ فرمایا محبوب نو ہاتھ نال بھی نہیں اٹھانا، آواز مار کے بھی نہیں اٹھانا. یا اللہ کی کہنا؟ فرمایا بوسا لینا تیرا کام ہے، محبوب آنکھاں کھولے گا میرا سلام بھی دے دی، عرشہ دے جان دا پیغام بھی دے دے.
جبریل چلے مصطفیٰ براق تے جبریل نے براق دیا پھڑیاں مہارا جبریل نے براق دیا پھڑیاں مہارا سرکار فرماندے نے جدو مسجد اقصی آئی وہ پتھر آیا جتھے اللہ دے نبی اپنی سواریاں بن دے جدو 600 سال دا عرصہ گزر گیا وہ سوراخ ہو گیا بند جبریل نے ماریا پر سوراخ کڑیا سواری بنی مصطفیٰ دی نے سواری بنی حضرات ہن میں چس دی گل کرن لگا او یارو جے جبریل مصطفیٰ دی سواری بننے جے جبریل مصطفیٰ دے قدماں دے بوسے لوے اوے او دے قدماں نو نہیں بلکہ جے سواری تے جبریل سوار ہوئے اس سواری دی ہڈی اندر اللہ اتنی برکت دیندا ہے کہ رب پتھراں نو زندگی دیندا ہے تے جے جبریل دا مقام ہے پھر جبریل دے نبی آمنہ دے لال دا کی مقام ہوئے گا مصطفیٰ دا کی مقام ہوئے گا گرامی قدر حضرات توجہ ہے آپ نے فرمایا سامری تو بد دعائے موسیٰ آپ نے بد دعا دیتی آپ نے فرمایا جا تیرا بیڑا غرق ہوئے گا پر ایک گل یاد رکھی تو لوگاں نو ترسے گا لوگ تیرے کول نہ پر تیرے کول کوئی نہیں لائے گا قبلہ انہوں ایک بیماری لگ گئی جیڑا بندہ وہ کول جاندے انہوں بھی بیماری لگ جاندی انہوں سوشل ڈسٹنس کرنا پیا اس طرح تڑپ تڑپ کے مر گیا لیکن قوم شرک دے اس ظلم میں گم ہو گئی سورہ بقرہ اللہ دا قرآن رب کائنات نے فرمایا جب کلیم اللہ دی امت نے شرک کر لیا اللہ فاللہ دی بارگاہ چ قوم عرض کر دی اللہ دے نبی سانو معافیاں لے کے دے دیو موسیٰ کلیم نے نالے اللہ دا پیغام سنایا نالے انہوں معافی دا طریقہ دسے اللہ نے نقشہ کھچیا رب کائنات نے فرمایا وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَىٰ بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِندَ بَارِئِكُمْ فَتَابَ عَلَيْكُمْ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ موسیٰ پیغام سنا رہے ہیں آپ نے فرمایا میری قوم بے شک تساں اپنی جانت ظلم کیتے انکم ظلمتم انفسکم بے شک اپنی جانت ظلم کیتے بچڑے نو اپنا خدا بنا لیا جے اوے بدبختو بچڑیا تواڈے خدا نہیں ہو سکدے اے بلکہ جن نے بچڑے نو پیدا کیتا ہے وہی سچا خدا ہے حضرت موسیٰ دی قوم عرض کر دی پیارے کریم معافی کیویں ملے گی اللہ نے قرآن فرمایا فتوبوا الی بارئکم فاقتلوا انفسکم اللہ کی طرفوں پیغام آیا موسیٰ جنہاں نے میرا انکار نہیں کیتا انہوں کو تلوارا پھڑ لو یا اللہ کی کرنا ہے فرمایا جنہاں شرک کیتے اے مشرکہ دیاں گردنا اٹھا دو اللہ اکبر کبیرہ پیغام نازل ہو گئے فرمایا موسیٰ اے جیڑا بندہ معافی منگنا چاہتا ہے ایک کو شرط معافی ملے گی اے یا اللہ کیڑی شرط فرمایا انہوں قتل کر دے وہ اے جن نے شرک کیتا ہے آتے نا مصطفیٰ دی شان سناوا نہیں آدھنی پاوا لہرا کیا کو بیلیت اے گناہ کر کے قتل اپنی جان دینا بڑا اوکھائی اے جی آمنہ دلہ اللہ آتے تے معافیاں سوکیاں کوئی نشن لبنیاں آتے نا مصطفیٰ دا فرمان سناوا تری انگل پھڑ کے اے تینوں کمری والے دے دربار دی سیر کراوا پھر دے کہہ دے سبحان اللہ ہوتے ٹھنڈ رکھ جانی چاہیے کیونکہ مدینے دا ذکر آ جاوے نبی دے عاشق مچل جاندے ایک دیارے آمنہ دلال حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دینے کہ در مصطفیٰ دی رحمت جوش نرائی سرکار نے بلے رضلفان لہرا کے داری مبارک چاہت پھیر کے میری سرکار نے فرمایا اے ابن مسعود کہ میرے صحابہ گل سن لو جڑا مصطفیٰ دا امتی گناہ کر لوے یا رسول اللہ کی کرے فرمایا پھر اللہ کو معافی منگے معافی منگے یا رسول اللہ گناہ بڑے زیادہ فرمایا پاویں آسمان دے زمین دے برابر گناہ ہون ایک بری جدو میرا بندہ توبہ کر لیں دے اللہ یوں دے سارے گناہوں معاف فرما چھڑ رہا اللہ اکبر کبیرہ قربان ہو جا اپنے
قربان ہو جوا یہ 100 جانا ہوں ایک ایک کر کے مصطفیٰ دے جوڑیاں تو قربان کر دے ماں اے رب کعبہ دی قسم بنی اسرائیل نے گناہ کیتا اللہ فرمایا جانا دے دو قتل کر دو پھر معافی ملے گی پر مصطفیٰ دی باری آئی اللہ فرمایا سویا اے جدو تیرا امتی توبہ کر رہے گا میں اوہ نام ایمان صاف کر دے گا اندر جھوم جھوم کے بڑو بن کے خیر الورا آ گئے مصطفیٰ بن کے خیر نانا بھئی ہوکا پینا چاہتا بیلیا جان دینی بڑی ہوکیا پر مصطفیٰ دے کرم تو قربان ہو جا کسے شاعر نے خوبا کیا سی کرم بن کے سونا جے آیا نہ ہندہ کسے دا دل بھی مسکرایا نہ ہندہ گناہاں دی تھب میں نساڑ دین دی گناہاں دی تھب سانو ساڑ دین دی جے آقا دی رحمت دسایا نہ ہندہ تے ذرا جھوم کے پڑھی جیے بن کے خیر الورا کہے مصطفیٰ بن کے خیر الورا قربان ہو جب مصطفیٰ دی عظمت اسے زبان نال جدو بندہ کہنا میرے مولا میں معاف کر دے حضور نے فرمایا گناہ تو معافی منگن والا انجے جب میں نے کدی گناہ کی تھی کوئی نہیں مل کے پڑھنا چاہیے بن کے خیر الورا صفا بن کے خیر الورا آ گئے بن کے خیر الورا آ گئے مصطفیٰ ہم گناہگاروں کی بہتری کے لیے ایک طرف بخششیں ایک طرف جنتیں ایک طرف بخششیں ایک طرف جنتیں کیسے انعام ہے امتی کے لیے کہ جیڑا قتل ہوئے گا انہوں معافی ملے گی قوم عرض کر دیا یا نبی اللہ معافی مل جائے گی فرمایا قتل کرن والا بھی جنتی ہے قتل ہون والا بھی جنتی ہے قتل کرن والا یہ کائنات دے پہلے قاتل تے مقتول نے جنہوں نے دوان واللہ نے جنت عطا فرمائی حضرات ہن قوم راضی ہو گئی لیکن مسئلہ بن گیا جب سکا باپ سامنے آ گیا پتر دے ہاتھ تلوار آ گئی قوم تیاں چیخا نکل گیا عرض کر دے نبی اللہ باپ رحم آ گیا اللہ دی طرفوں پھر بھی رب دی رحمت نہیں بولنی اللہ دی طرفوں پیغام آیا موسیٰ گھبرانا نہیں اسی کالا کوڑا کلا دیا گے جدہ تونڈا دی نا سموک کسی شہر نظر نہیں دی فرمایا کالے رنگ دا کوڑا آئے گا یا اللہ کی ہوئے گا فرمایا نہ پتہ چلے گا کنے مارے ہے نہ پتہ چلے گا کنوں مارے ہے صدرات صبح ہو گئی قتل شروع ہو گئے 1 2 3 کر دیا تو انہوں پتہ کتنا بندہ قتل ہویا شام تک 70,000 قتل ہو گیا اللہ دے نبی نے پاک اتاری عرض کر دے مولا یہ بندے تیرے نے امتی میں پہ کہنا انہوں نے ایک بری معافی دے دے اللہ دی طرف جواب آیا کلیم تسی پیارے نبی سے انہوں نے معافی دیتی اللہ انہوں کی فرما انہوں قتل نہیں کرنا جڑے رہ گئے نے میں انہوں نے انجی معافی عطا فرما چھڑی اگر آپ توجہ کرے آجے لیکن ایک قوم اتنی بدبخت قوم ہے جو تو معافی تے مل گئی ہے لیکن اسی رب دا شکریہ کرنا چاہنے ہیں کہ جس رب نے سانو معافی دیتی ہے آپ نے فرما کی کہتے جی اسی سانو ہی اسی ڈریکٹ رب نال معافی منگنا چاہنے ہیں تے شکریہ ادا کرنا چاہنے ہیں اللہ دی طرف پیغام آیا موسیٰ 70 بندے کاٹ رہے کوہ تور تے آ جا سنو میرے توجہ میں زرچہ سے رہ کے سنے 70 بندے لے تے کوہ تور تے چلے گئے قوم کٹی بخت بدبخت ہے بدلہ قرآن نقشہ پہ کھچ رہے بنی اسرائیل کٹی منافق قوم ہے کٹی توگلا پریشی والی قوم ہے اللہ کا قرآن فرماندے جو 70 بندے کوہ تور تے آگے حضرت موسیٰ کریم نے دعا کی تھی اللہ معافی پہ مانگ دے رہے اللہ کی طرف پیغام آ جا موسیٰ انہوں معافی مل گئی ہے انہوں کہ جا کے دوبارہ اس گناہ وچ نہیں جانا اور قوم بول گیا نہیں وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى نَرَى اللَّهَ جَهْرَةً فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ وَأَنْتُمْ تَنظُرُونَ ایک قوم آکھا لگی لو جی ایمیں کہ میں معافی مل گئی آپ فرما دے ہاں اللہ نے آکھا معافی ہے کہنے لو جی سانوں کی پتہ تو گل کیتی بھی ہے کہ نہیں کی
ایڈی بدبخت قوم. آپ نے فرمایا پھر کی چاہتے ہو؟ آندے نے لن نؤمن لک حتی نر اللہ جہرتن. کہتے ہیں موسیٰ اسی تے اونی دیر تک نہیں مننا جنی دیر تک اپنے خدا نو سامنے نہ ویکھ لئیے. اپنے خدا نو سامنے نہ ویکھ لئیے. موسیٰ پاک نے فرمایا پھر بدبختی کرنے لگے ہو. اللہ کی طرف پیغام آیا کلیم ٹینشن ناٹ انہاں تو ہونے کٹ کڑاکا دیاں گے. اللہ کا قرآن نے فرمایا فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ فرمایا ایک روشنی آئی انہیں انہوں نے پھاڑ لے گیا. وَأَنْتُمْ تَنْظُرُونَ ہویا کی جدہ موسیٰ پیغمبر والی ایک تجلی آئی اس سے طرح انہاں واسطے ایک تجلی آئی ایک روشنی آئی. 70 بندہ ہی مر گیا. سنے ہو ذرا 70 بندہ مر گیا. موسیٰ پاک دے دل پھر رحم پیدا ہو گیا. اچھا ایک روک کے مصطفیٰ دی شان سنا کیونکہ سننی ہوتا ہی ہوگا جنی دیر تک اپنے نبی دی شان نہ سنا انہوں چاسی نہیں ہوتی. تھوڑا جا اچھی مٹھا بھی کہہ دے کوئی سبحان اللہ قبول پھر بھی ہو جانا ہے. جے اچھی کہہ لو کہ تواڈے ہوئے کوئی سجا کھبا بھی پڑ گیا وہ دا ثواب بھی تواڈے کھاتے ہی پہ جانا. اچھی کہو ذرا سبحان اللہ. حضرات موسیٰ پاک دی قوم جدو گئی نا پلے کوہ طور تے آکھن لگی اساں اونی دیر تک نہیں مننا جنی دیر تک رب نو سامنے نہیں بننا سامنے نہ دیکھ لئیے. اور قربان ہو جب مصطفیٰ دے امتیاں کو مصطفیٰ کیا خدا ہے کیسا کیا ہے جب مصطفیٰ کیا میں مرائی دے گیا. ابو بکر نے بغیر سوچیو سمجھو ہی کہہ دیتا اے ابو جہل لانتی جب نہ جا تو انہیں مصطفیٰ رات دے کچھ سے بے جسات آسمانہ دی شہر کر کے آگے لے چہرے رب ویڈی گل بھی مصطفیٰ کر دے ابو بکر وہ بھی منع واسطے تیار ہے. مصطفیٰ دے کہنے دے ہر شے من لی. اسا قرآن بھی مصطفیٰ دے کہنے دے منیا. اسا قبلہ بھی مصطفیٰ دے کہنے دے بدلیا. اسا رب نبی رب تا منیا کہ محمد دا رب ہے. حضرات توجہ کریا جے بدر دا میدان آیا وہی گل آ گئی. 313 صحابہ سامنے 1000 دا لشکر. اللہ دے نبی نے صحابہ کو فرمایا اے صحابہ ہن کی کرنا ہے. ایک صحابی اٹھ کے عرض کر دینے لجپالا فکر دی لوڑ کے لیے 1000 بھی آ جانے ساڈا کچھ نہیں بگاڑ سکتے. میرے مصطفیٰ فرمایا صحابہ تلواراں بھی کوئی نہیں ایک کھان پین دا سامان بھی کوئی نہیں. عرض کی لجپالا سی موسیٰ دی امت نہیں جنہاں نے منو سلوہ کھا کے نعمتاں لے کے آکھیا سی اللہ جانے اللہ دا نبی جانے سونے آسا تیرو سچا منے ہے تیری زبان نو سچا منے ہے تیرے لبا تو قرآن سن کے ایمان لے کے آیا. سونے آج اتھے کچھ نہیں ہویا اتھے بھی کچھ نہیں ہون لگا. جو کئی جانے گا سونے آسی اکھا بند کر کے منن واسطے تیار ہاں. تے میں دینے بول گیا نا ساڈے نبی دی زبان ساڈے نہ بینا زیادتی نہیں کرنی. مل کے ذرا جھوم جھوم کے ذرا ہلکا دینا. میں اگلیاں بڑیاں کمال دی گلاں لے کے آیا. اے جے کتنے پڑھ لو میں اگے جلدی جلدی نہ تھانوں لے کے جانا. ساڈے نبی دی حضرات اسی غریب ضرور پر دلوں دے مارے کوئی نہیں. ذرا مل کے ہوکا دے لو. اے مصطفیٰ دی عظمت دا اعلان کرو ساڈے نبی دی ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. کسے ہور دا کلام چنگا لگدا ہی نہیں کسے ہور جنی دیر تک اللہ نو سامنے نہ ویکھ لیں گے. تجلی آئی 70 مر گئے. موسیٰ کلیم عرض کر دے مولا اے تے ایڈی بدبخت قومیں اوتھے نہیں سی مردی تے انہاں آکھن لے موسیٰ 70 ہور مروا کے لے آئے تے آکھن گے انہاں نے موسیٰ پاک نے قتل کر دیتا. اللہ دی جواب اللہ دا جواب سنو. فرمایا محبوبہ چاہنا کی ہے. عرض کی تھی مولا امتی دے میرے نے بندے تیرے نے جے انہاں نو زندگی مل جائے فرمایا فکر کرن دی لوڑ کوئی نہیں انہاں نو میں واپس زندگی عطا فرما دیا. فرمایا اے ساڈا عمل ہے ثم بعثناکم من بعد موتکم لعلکم تشکرون. فرمایا موت تو بعد دوبارہ زندگی دی تاکہ اے شکر گزار بندے بن جان. گرامی قدر حضرات اللہ اکبر کبیرہ. موسیٰ کلیم
نے دعا کی تھی، اللہ نے 70 کو زندگی عطا فرمائی۔ اچھا ایتھے ایک اور گل کر لیں، موسیٰ پاک نے جڑے معراج دی راتی مسجد اقصی اندر مصطفیٰ دے پیچھے نماز پڑھی، میرا کاش تو انہیں جملہ سمجھ آ جائے، موسیٰ کریم نے جنہ معراج دی راتی مصطفیٰ دے پیچھے نماز پڑھی ہے تے جڑا کسے دے پیچھے پڑھے او ہوندا ہے مقتدی، او ہوندا ہے مقتدی، تے جڑا پڑھاوے ہوندا ہے امام۔ امام مقتدی نالوں افضل ہوندا ہے، امام مقتدی نال افضل ہوتا ہے۔ لوگی آندے نے نبی کر کچھ نہیں سکتے ہو، میں کیا بدبختہ گٹھ جڑی زبان منہ دے اندر رکھ، وہ تینوں نہیں پتا معراج دی راتی مصطفیٰ کریم لجپال دی زیر صدارت اندر مصطفیٰ نے جماعت کرائی ہے، موسیٰ پیغمبر نماز پڑھی ہے۔ رات میں جملہ دینے لگا ہوں اور یارو جے مقتدی دی دعا دے اندر اینا اثر ہے کہ مصطفیٰ موسیٰ پاک دعا فرما دے لے، اللہ 70 بندیاں نو دوبارہ زندگی دے دے تے جڑا جنہیں صدقے موسیٰ نو عزتہ ملیاں دے کہ آمنہ دا لال ہاتھ چوک دے رب کی کو جتا فرمائے گا۔ حضرت جابر خندق بھی کھدائی ہو رہی ہے، حضرت جابر فرماندے نے خندق دی کھدائی بھی ہو رہی ہے تے کہنے لگے میرے گھر ایک چھوٹے جے بکری دا بچہ ہے تے میں سوچیا تے ویکھیا مصطفیٰ جدو انج کر کے جناب والا سرکار ضرب لان لگے نا تے سرکار دے پیٹ مبارک تو قمیض اٹھ گئی۔ حضرت جابر کے اندر میں ویکھیا مصطفیٰ دے پیٹ تے پتھر بننے نے تے کہنے لگے میرے کلیجے نو ہاتھ پہ گیا کہ ہوئے کل کائنات دا مالک دے اپنے پیٹ تے پتھر بن کے پھر دے کہ میں دوڑ کے کر گیا۔ یہ واقعہ بڑا طویل ہے، میں اختصار میں سنا لگا۔ حضرات جا کے بکری ذبح کی تھی، روٹی تھوڑی جی ایک چھوٹا جا بکری دا بچہ 10 بندیاں واسطے کھانا پکایا، مصطفیٰ دی بارگاہ چاہے عرض کر دے بی بی نے پتہ کیا کیا کہندی جا مصطفیٰ نو دعوت دے وی پر ایک کام کری ساریاں دے وچ دعوت نہ دوی، سیڈ تے کر کے دعوت دے تے کان نے چاکی یا رسول اللہ نال کو 2-4 بندے لے لو تے گھر روٹی تے آ جاؤ۔ حضرت جابر نے جا کے عرض کی سونے ہو ذرا کرم فرماؤ میں تواڈے نال ایک گل کرنی ہے۔ سرکار دی رحمت جوش ہے جی، سرکار نے فرمایا دس کی کہہ رہے ہیں؟ کان وچ اللہ بلا کے اندر یا رسول اللہ ایک تسی آ جاؤ نال تھوڑے جے کو بندے لے کے آ جاؤ۔ مصطفیٰ مسکرا پہ سرکار نے اعلان فرماؤ صحابہ مبارک ہوئے آج جابر نے تواڈی دعوت کر لئی ہے۔ اگلا مصرع سننا حضرت جابر دوڑے دوڑے کھا رہے آکھیں نہیں کرما والی ہے آج بڑی بےزتی ہو رہی ہے، آکھیں لگی ہویا کی کہن کے فرمان لگے میں آکھیں مصطفیٰ آپ آیا جلال کو 4-5 بندے لے کے آئے جی پر مصطفیٰ صحابہ دے سامنے اعلان کر دیتا ہے کہ چلو بھائی آج جابر نے ساڑی دعوت کی دی ہے، آج بڑی بےزتی ہو رہی ہے، کرما والی بیوی دے قدمہ تو صدقے ہو جا آدھی تو مصطفیٰ نو آکھیں نہیں سی تھوڑے بندے لے کے آئے ہیں عرض کر دے میں دیا کیا کہنے لگی پھر جنہیں انو تو آکھیا اونا دا پتر ساڑھے ذمہ ہوئے تے جنہیں انو مصطفیٰ آکھیا او جانے مصطفیٰ جانے میں او جانے مصطفیٰ جانے اللہ اکبر کبیرہ۔ حضرت جابر نے جو بکری ذبح کی تھی نا میں دسنا ہے موسیٰ کلیم مردیاں نو زندہ کیتا میرے مصطفیٰ بھی کر کے دکھا چڑے حضرت جابر تے پترا دیکھیا ابا جی نے بکری دے گڑے تے چھڑی پھیری ہے تے ابا جی چلے گئے نے کھال اتاری ہے پتر دو میں پرا سے رکھی چھڑی تے چھڑی چلا دیتی جدو خون دا فوارہ نکلے نا بچہ کبرا کے چھات تے سی تے چھات تے پیچھے ہویا تے چھات تو تھلے ٹکیا تجا پتر بھی مر گیا۔ سنے ہو عشق جابر کا جدو آئے نا تے آکھن لگی ہو تے گل ٹھیک ہے پر کارنامہ کم ہو گیا آکھن لگے کی کہندے دونوں پتر مر گئے نے ایک پتر دے گلے تے چھری دوجا تھلے ڈگ پیا تے حضرت جابر پتہ کیا آندے نے نہیں انہاں تے پا دے کپڑا مصطفیٰ اج ساڈے ویڑے آ رہے انہاں تے کپڑا پا انہاں دے کام نو بعد وچوں نبیڑ آ گے پہلا مصطفیٰ دی گل سن لگے مصطفیٰ آ رہے نے حضرات حضرت جابر مصطفیٰ دی علامت تک کے آندے اور گے کدیا جابر تو پتر شہید ہو گئے قتل ہو گئے پیانے ہونے نہ دے کپڑا پھا دے اے بڑیاں مہربانیاں نے مصطفیٰ آگے نے ابو ایوب رو رو کے دعا کر کے مصطفیٰ نو اپنے بیڑے بلایا اس
साडे वल मुस्तफा आवे ने, ये कोई गल नहीं, टेंशन वाली गल कोई नहीं, ये लोकां ने मेने मारने ने। ये वेखो जे नबी उन्हां दे घर आया, घर दे अंदर दो पुत्र फौत हो गए, ये फिक्र करने दी लोड़ नहीं, पुत्रां नूं बाद च वेख लवांगे। पर हुण मुस्तफा प्यारे ने बूहे च खलो के ते सलाम ला गया ना, वेखो दूरा सुने जो बारी आई ना रोटी खाने की, सरकार फरमाया जाबिर इजाजत है, हुण मैं भी रोटी खवा लवां। अर्ज की लजपालो हुक्म करो, फरमाया दस्तरखान बिछाओ। दस्तरखान बिछ के सरकार फरमाया कभी कन्या बह के खाधी नहीं, जाबिर पुत्रां नूं बुला। हज़रत जाबिर दी अखां विच आंसुओं दा दरिया उमड़ आया। हज़रात आखण लगे सोहणिया दोवें पुत्र फौत हो गए ने। सरकार फरमाया जाबिर लोकी की आखणगे ए नबी इन्हां दे घर आया, कोई आम बंदा नहीं, नबियां दा सरदार आया ते इन्हां दे दोवें पुत्र तुर गए। ए मेरी गल नूं लज लगदी है, जे फौत हो गए ने ते जिंदगियां देण वाला नबी तेरे घर अंदर आ गया। तर आए चादर बिछाई, अड्डी मारी, सरकार ने फरमाया कौम बेइज़्निल्लाह, ओए कलमा पढ़ के जिंदा हो जा, अल्लाह के हुक्म नाल जिंदा हो जा। दोवें पुत्र जिंदा हो गए। हज़रात एक कमाल, मूसा पैगंबर ने दुआ की थी, अल्लाह 70 नूं जिंदगी दिती, पर ए शान मुस्तफा दे उम्मतियां नूं भी रब ने अता फरमाई। थोड़ा सा तड़प के और आहिस्ता से कह दो जरा, मैं तुहानू करबला दी धरती ते लेके जाना चाहता। और तुहानू मैं उस शहजादे की गल सुनान लगा जिन्हें पूरी करबला अपनी अखां नाल वेखी हुई है। हज़रत शहजादा ज़ैनुल आबिदीन मुस्तफा दी आल दा शहजादा, बेड़ियां लगियां ने। एक वडेरी माई आके आखन लगी तुहाडे विच कोई हकीम है, मेरा पुत्र बड़ा बीमार है, ते कोई दवाई दे दे। वो कुफी आखन लगे पता क्या लगे, अम्मा साढ़े विच हकीम तो कोई नहीं, पर अज इन्हों बेड़ियां लगी ना, इनू लै जा, ये कोई दारू टप्पा करके आ जाएगा। वो माई आखन लगी शहजादिया तेनों बेड़ियां किस जुर्म विच लगियां ने? आप फरमान लगे अम्मा जुर्म विच नहीं लगियां, नाने दा दीन बचाने की खातर लगियां। हज़रत माई ने कीमत दी, हज़रत ज़ैनुल आबिदीन नूं लैके तुर पई। तो जो थोड़ी देर अगे गई ना तो सामने उस माई की बेटी आ गया, आखन लगी अम्मा हकीम की लोड़ कोई नहीं। आप फरमान लगी क्यों? कह लगी जिहदे वास्ते लैके जाना ही वो अल्लाह नूं प्यारा हो गया, वो फौत हो गया। हज़रात मचल जाओगे मेरा जुमला सुन के। हज़रत ज़ैनुल आबिदीन नूं माई हाथ जोड़ के आंदी शहजादिया बड़ी माजरत, हुण तुसीं वापस चले जाओ। तो शहजादा ज़ैनुल आबिदीन मुस्कुरा पे आ फरमांदे ने अम्मा जो हुण लैके आई है तो वापस असां भी कोई नहीं जाना, असीं लजपाल हां, असीं रस्ते विच बावां नहीं छड्डदे, जे कोई साडे पल्ले लगे असीं दौड़ बना के साह लैंदे आ। आखण लगी शहजादिया पुत्र फौत हो गए, फरमाया लैके ते चल। हज़रात जो शहजादा ज़ैनुल आबिदीन आए अपनी चादर उसके उत्ते पाई, फरमाया कौम बेइज़्निल्लाह, ओए अल्लाह दे हुक्म नाल उठ के खलो जा, रब्बे काबा दी कसम है, कुतुब वाले लिख दे रहे हो बच्चा फौरी जिंदा हो गया। हज़रात माई दा सवाल सुनिया जे, माई आंदी वे शहजादिया मेरी गल दा जवाब दे दे। पूछिया अम्मा दस की गल है? आखन लगी वे मेरा एक मर गया है, ओनू फौरी जिंदा कर दिता ही, तेरे बहत्तर गए ने उन्हां नूं जिंदा क्यों नहीं कीता? ते ज़ैनुल आबिदीन मुस्कुरा के फरमांदे ने अम्मा तेरा मर गया जिंदा कीता है, और मेरे ते अज भी जिंदा ने, कल भी जिंदा ने, क़यामत तक जिंदा रहेंगे। अपनी बावा लहरा के झंडा बना के बड़ी मेहरबानी तुसी अगर पढ़ लोगे, रब्बे काबा दी कसम आले मुस्तफा दी निगाह विच आ गए ते डोरे पार लग जाने ने। हज़रात फिर मैं तो इंज ही बोल गया ना, अज़मत भूल न जाना भूल न जाना लोगो, इन्नमा युरीदुल
لفظاں دے مسکراہٹ اللہ صدقے جاواں قربان ہو جاواں اگلا مصرع سن لے اور جب فرشتے اجے سنی کا جب فرشتے اجے سنی کا تعارف پوچھے میں گدائے کر زہرا ہوں یہ بتانا لوگوں میں گدائے کر زہرا ہوں یہ بتانا. جدو معافی ملی نا اللہ اکبر کبیرہ اللہ فرما ملک شام چلو. عمالقہ ایک قبیلہ تے ایک قوم ہے کہ جن نے مسجد اقصی دے گرد قبضہ کیتا ہے وہ دیکھو قبضہ چھڑاؤ. ایک قوم طور پہ وادی تی گزرے اتنے صحرائی صحرا سن تے پتہ کیا کرنے لگے لو جی ساڈے کو نہیں جایا جاتا. اللہ فرمایا جے نہیں جایا جاتا پھر 40 سال ایتھے ہی کماواں گا. جے تساں دے نا نہیں جانا تے پھر 40 سال ایتھے ہی پھیڑے دواواں گا. ذرا 40 سال قوم تردی جا رہی ہے صبح جتھوں نکلدی شام نو پھر اوتھے صبح جتھوں تردی شام نو پھر اوتھے 40 سال ایکو جگہ چکر لاندی رہی چاندی رہی. حضرات قوم دا لباس گندا ہو گیا ناخن ودنا شروع ہو گئے داڑیاں تے خطاں تے وال لمبے ہو گئے. قوم آندی ہے موسیٰ پھس گئے اللہ نے ناراضگیاں لا کے معافی لے دے نالے رب کو کچھ انتظام کروا دے. اللہ دے نبی نے اللہ دی بارگاہ چ دی اللہ نے فرمایا وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ فرمایا جا موسیٰ تیرے صدقے انہاں نے ایک بدل کا ٹکڑا دیتا کہ ہر پاسے دھوپ ہوئے گی پر انہاں دے سراں تے چھاں ہوئے گی. سنیو کیسے کیسے انعام نے. اللہ اکبر کبیرہ گرامی قدر حضرات توجہ کرو. قوم آکڑ گئی موسیٰ کلیم اللہ کپڑے چھوٹے ہو گئے. اللہ فرما کوئی گل نہیں جڈا قد لمبا ہوتا جائے گا لباس آپ ہی اوڈا لمبا ہوتا جائے گا. ناخن بدل لے پہ اللہ فرما کوئی گل نہیں 40 سال ناخن بھی نہیں بدل دے آؤں گے جسم دا وال بھی نہیں بدے گا. گرمی دا موسم ہے جسم جو بدبو بھی نہیں آئے گا. ذرا 40 سال دا عرصہ آنکھ لگے یا اللہ ٹکر کے تو کھائیے. اللہ کا قرآن فرمایا وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ فرمایا جا پھر موسیٰ تیرے صدقے اساں انہاں نوں من و سلوہ عطا فرما چھڑیا. من اور سلوہ کی من ایک مٹھی ڈش ہے. یوں کہہ لو بنی اسرائیل دی سویٹ ڈش کا نام ہے من اور پنے ہوئے بٹیرے جنتی پنے ہوئے انہاں نوں سلوہ آکھدے نے. اور روایات والے لکھتے ہیں 4 کلو من یعنی مٹھی شے یہ 4 کلو روزانہ ہر بندے واسطے رب نازل فرماتا ہے. سارا دن موجہ مارتا ہے حضرات. پر ایک بڑی بدبخت قوم سی اس دور کھانا خراب نہیں سی ہوتا. ایک سارے کھانے خراب ہو جاتے ہیں اس قوم کھانا خراب نہیں سی ہوتا. پاویں 2 مہینے ٹکر پیا رہے ٹکر خراب نہیں ہوتا سی. اللہ نے فرمایا کھاؤ جتنا مرضی سٹاک نہیں کرنا ذخیرہ اندوزی نہیں کرنی. اس قوم نے ذخیرہ اندوزی شروع کر دیتی. اپنے گھراں دے وچ برتن بھر کے رکھنے شروع کر دیتے. اگے جڑا لنگر 2 مہینے خراب نہیں ہوتا وہ 2 دن بعد بو مارن لگ پیا خراب ہونا شروع ہو گیا. اللہ دی طرفوں عذاب بستی دے. انہوں نے کہا اللہ سانو معافی لے دے ایک باری موسیٰ معافی لے دے. اللہ فرمایا سامنے وہ بستی ہے وہ دے ایک مین دروازہ ہے چلے ہوتے ہیں ایک بڑا دروازہ ہوتا ہے آنکھیں یہ دروازہ ہے. کتنی بدبخت قوم ہے. اللہ فرمایا کہ دے وچوں لنگنا ہے تے سجدہ کر کے لنگنا ہے تے آکھنا حتتن کی آکھنا حتتن. اے اس قوم دی معافی دا لفظ ہے جنہاں اسی کہنا استغفر اللہ توبو الاللہ استغفر اللہ استغفار. اے ساڈی امت ہے انہاں دی امت واسطے سی حتتن یا اللہ سانو معافی دے. ہن حکم نازل ہویا کہ سجدہ کر کے گزرنے تے حتتن کہہ کے گزرو گے تے پھر معافی ملے گی. ایک ایڈی بدبخت قوم سی جدو دروازے چ لنگن دی واری آئی نا اپنے پیر پہلا داخل کر رہے تے جڑا چھوٹا نیانا گھسیٹیاں لے کے جاندا نا انج کر کے دروازے چ لنگے انہاں سجدہ نہ کیتا تے حتتن دی جگہ پتہ کیا ہے حتتن حتتن نون تو بغیر کہتے حتتن یا کئی آکھن لگے حبتن فی شعری آکھن لگے دیکھو دیکھو داڑھی وچ ایک دانہ آ گیا. موسیٰ عرض کی اللہ پانی دے دے. فرمایا عصا چکو. فرعون دے محلے اژدہا بنایا ایتھے عصا چک کے پتھر دے مارو یا اللہ کی ہوئے گا. فرمایا عصا پتھر دے مارنا تھوڑا کام ہے 12 پانی دے چشمے عطا کرنا میں خدا دا کام ہے.
12 पानी के चश्मे जारी हो गए। इतने रोक के मुस्तफा दी शान सुनाओ, जे थके नहीं तो कह दो इधर सुभान अल्लाह। जेड़े बंदे नाराज बैठे हो कह दो सुभान अल्लाह। तुम मेरी गल ते गौर नहीं किया। जेड़े अच्छा राजी बैठे हो, चलो जेड़े राजी बैठे हो कह दो सुभान अल्लाह। हज़रत सहाबा फरमाते हैं, बुखारी पाक दी हदीस है, हज़रत अनस बिन मालिक फरमाते हैं सरकार दी बारगाह च एक बर्तन पेश किया गया। 300 तो ज्यादा सहाबा इकराम मौजूद रहे। पानी खत्म हो गया, वुजू करना है, गुस्ल करना है, जानवरों को पानी पियाना है। आप फरमाते हैं सरकार दी बारगाह च एक प्याला पेश किया गया। अर्ज की लजपाल लो, पानी खत्म हो गया। हज़रत अनस बिन मालिक फरमाते हैं सरकार ने अपना पंजा रखिया प्याले दे विच। आप फरमाते जो सरकार ने बाहर कटिया, हर उंगली दे विचों पानी का चश्मा जारी हो गया। सुभान अल्लाह नहीं कही, हर उंगली विचों पानी का चश्मा जारी हो गया। मैं क्या सुन मूसा कलीम ओ ने कि जे पत्थर विचों 12 चश्मे जारी करते ने, कटे जा सकते ने, चश्मे होंदे ही पत्थर विचों जारी ने। ओए मूसा कलीम दा कमाल है, आसान मार के पत्थर विचों 12 चश्मे जारी करते ने। आज सोना बिना दे लाल दा की कमाल है, मुस्तफा ने पत्थर विचों नहीं अपनी उंगलियां विचों पानी के चश्मे जारी फरमा छड़े। राज दे शाना सुनिया ते बरेली का बाबा बोले सबसे औला। हाँ बेटा ये बड़ा सौखा ग्राम है, सबसे औला वाला हमारा नबी, सबसे औला हमारा नबी, सबसे औला वाला हमारा नबी, सबसे बस्ती च दाखिल हो गए। इस कौम को बीमारी पै गई, आखन लगी मूसा ये जिहड़ी मनो सदमा आंदे ना असी खा खा अक गए हैं। माज़अल्लाह अस्तगफिरुल्लाह। अल्लाह दी नेमतां नूं इन्हां ने आख्या असी खा खा के अक गए हैं। अल्लाह दी तरफ पैगाम आया, मूसा पूछ फिर की आंदे, इन्हां नूं पूछ की आंदे ने। अल्लाह दे कुरान है। हजरत मूसा करीम ने पूछा दसो की करना है। आखन लगे मूसा पा के काम करो, कहने लगे अल्लाह दी बारगाह दुआ करो कि साढ़े बच्चे साग उगा दे, साग जमीन च उगा दे, वकित्ताइहा ते ककड़ी खीरे। असी मनो सलवा खा के आ गए, असी सैलड भी खाना है, असी ककड़ी खाने, खीरे खाने ने। वफूमिहा ते कल्ला सालने ते नहीं ना खादा जाना, गेहूं भी उगाए, गंदम भी निकाले जिदे तो असी रोटी बना के खाइए। वह आदा से हा ते मसूर की दाल उगावे, वह पासा लिहा ते कुछ प्याज भी उगावे। अल्लाह फरमाया कि तुसा सब्र नहीं कीता जो अल्लाह ने तुहानू अता फरमाया। अल्लाह ने फरमाया मूसा इन्हां नू कह दे उतर जाओ शहर विच ते जाओ जाके खट्टे रहो पैड़ियां दे दवाड़े ते फसल पकण दा इंतजार करो, मौसम दे असरात तो बचाओ, फिर तुहानू टुक्कर लगेगा। ये इतनी बदबख्त कौम है कि जिसने ये मामलात किए। मूसा पाक कलीमुल्लाह अलैहिस्सलाम इनके लिए माफी मांगते रहे। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह से रिवायत है, हजरत मूसा पाक का जब आखिरी वक्त आया ना, मलकुल मौत अलैहिस्सलाम, हुजूर ने फरमाया मौत का फरिश्ता आया, मलकुल मौत अलैहिस्सलाम आए। फलम्मा जाअहु, मूसा पैगंबर दी बारगाह च आए। आप फरमाते किधर, आखन लगा जी रूह लैन आया। दित्ती चंड आना कढ़िया बाहर, सरकार फरमाया मलकुल मौत अलैहिस्सलाम दी अख बाहर आ गई, तड़ी ते रखी ते अल्लाह दी बारगाह चले गए। आखन लगे अल्लाह या रब्बी अरसलतनी इला अब्दिल्ला युरीदुल मौत। फरमाया अर्ज कर दे अल्लाह कि हो जे बंदे को कलाया ही कि जेड़ा मरना ही नहीं चाहता, जेड़ा मरना ही नहीं चाहता, पुट्ठा मैनू चंड मार के मेरा आना बाहर कर देते। अल्लाह फरमा फिर जा। अल्लाह की करना फरमा जाके मूसा ने कहा एक गाय या बकरी दोवें तरह रवायत मिलती है ना, ओदी कंड ते रखे अपना हाथ, दोवें हाथ रखे, जिन्ने वाल थल्ले आणगे ओने साल जिंदगी बता देंगे। हज़रत मूसा कलीम ने अर्ज की
یا اللہ اگر 1000 سال زندگی بدے گی فرمایا پھر بھی موت ہے، فرمایا جی ادو بھی جانا ہے پھر اللہ کے نبی اج ہی تیرے کول آ جائے گا۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ روایت کرتے ہیں آپ فرماتے ہیں حضور جدوں معراج دی رات چلے، حضرات توجہ کرو، حضور جدوں معراج دی رات چلے، حضرت انس بن مالک فرماتے ہیں سرکار فرمایا جدوں میں مسجد اقصی دے کولوں گزریا میں اپنی اکھاں نال ویکھیا، اے وچ بڑیاں گلاں نے بڑی ڈیٹیل جدوں واقعہ معراج سناواں گا تانوں ساریاں سناواں گا، پر ایتھے میں اپنے موضوع دے ریلیٹڈ ایک گل کر کے اپنی تقریر ختم کر لگا۔ حضرات سرکار فرمایا حضرت موسیٰ کلیم صلی فی قبرہ ہی، سرکار فرمایا جدوں میں معراج دی راتی براق دے آسماناں دی سیر کر کے جا رہا وا، میں اپنی اکھاں نال ویکھیا موسیٰ اپنی قبر وچ کھلو کے سلام پہ پڑھدے نے۔ پتا چلیا وہ موسیٰ کلیم اللہ اپنے دنیا تو جانے تو بعد جب مصطفیٰ دا زمانہ آیا جانے تو بعد آمینہ دے نال معراج دی راتی جب سفر کر رہے نے وہ موسیٰ کلیم اپنی قبر وچ کھلو کے نماز پڑھدے پئے نے، اور مردے نماز نہیں پڑھدے، بیلیا مردے نماز نہیں پڑھدے، وہ جڑا زندہ ہوئے وہی نماز پڑھدے، جے کلیم اللہ اپنی قبر دے اندر کھلو کے نماز پڑھ سکدے نے پھر آمینہ دا لال بھی اپنی قبر اندر رہنا۔ صلی صلاۃ یہ دو مطلب ہوندے نے، ایک ہوندا نماز، ایک کو مطلب ہوتا ہے جڑا جمعے والے اسی ہاتھ بن کے پڑھنے سلام۔ حضرات جو دوویں گلاں تے غور کریے، جب موسیٰ پاک سلام عرض کر رہے سن تے آمنہ دے لال نوں سلام عرض کر رہے سن، ایک تو پتہ چلیا جڑا جمعے والے دن اسی ہاتھ بن کے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام پڑھنے آ، ایک 14ویں صدی دی ایجاد نہیں بلکہ موسیٰ کلیم دی سنت ہے کہ جب آمنہ دا لال جاوے تھلو کھلو کے کلیم دی ادا آ کے سونیا تیرے دے سلام ہوئے۔ پتہ یہ چلیا کہ پاویں موسیٰ نماز پڑھ رہے سن، پاویں سلام پہ کلا رہے سن، موسیٰ زندہ ہے اپنی قبر دے اندر تے تاں سلامہ پیش کر رہے ہیں، تاں نماز پڑھ رہے ہیں۔ وجہ موسیٰ کلیم اللہ معراج دی راتی مصطفیٰ دے پیچھے نماز پڑھ لین، انہاں مقتدی دی اشارے اپنی قبر اندر زندہ جاوید موجود ہے، پھر جس نبی دے صدقے موسیٰ کو شانہ ملیا، اور جس موسیٰ نے نبی مصطفیٰ، جس موسیٰ نے محمد مصطفیٰ دا امتی بنن دیا خواہشہ کی دیا نے، اور جس نبی دا امتی بنن واسطے وہ نبی دعاواں کر دے رہے نے، جے وہ نبی اپنی قبرہ وچ زندہ دے پھر مننا پڑے گا کملی والا محبوب ہی اپنی قبر زندہ موجود ہے۔ میرے بریلی نے تاجدار بولے سب سے شان والا نبی کسی نو نظر آندا تے بے شک دے گیت گئے، پر رب کعبہ دی قسم سارے نوں شاناں ملیاں نے، پر سارے نال ود کے آمنہ دے لال نوں شاناں لب گئیاں۔ ذرا آخری وقت جمعہ المبارک دا آخری وقت اے ذرا رل کے مل کے پڑھ لو، اے دے نال دعا بھی کرنی ہے یا اللہ قیامت دا تیری آ جاوے، اے یا اللہ قیامت دا تیرا جے اسی میدان محشر چاہیے سب سے اعلیٰ رب کعبہ دی قسم تے مصطفیٰ نظر نہیں آ رہے، مصطفیٰ نو ویکھیا نہیں ایڈی چس پئی آ رہی ہے، جدوں قیامت والے